جی السلام علیکم جناب، میں ہاں تہاڈا بھرا رضوان کھرل۔ میرے نال میرا بھائی رحمت علی کھرل۔ تے دوستاں دی نظر مختصر جیہی حاضری۔ اگر ویڈیو اچھی لگے، لائک اور شیئر لازمی کریں۔ بھائی جان، کہ اوہ کھرل ہی نہیں جیہڑا جھک جاوے، ہوندا کھرل غیرت دا تھم اے۔ او جیہڑا زر پچھے ویچ ضمیر دیندا اے، کسے بے نسلے دا کم اے۔ اس قوم دا مان رائے احمد خان، ہا خون اصل دا جم اے۔ او نت لکھنے دوہڑے کھرلاں دے، جدے تائیں تسکین دا دم اے۔ جی راہ صاحب۔ بھائی جان، کہ مینوں قسم اے میریاں اکھیاں دی، تیرا پیار بھلایا ہی کوئی نہیں۔ واہ جی واہ۔ تینوں چھوڑ ونجن دا میں نجمے کدی ذہن بنایا ہی کوئی نہیں۔ ہاں۔ تے جا جا تے سنگتاں لاون دا، ہاں، کسے ول سمجھایا ہی کوئی نہیں۔ تیری ذات سوا میری زندگی وچ کوئی ہور تاں آیا ہی کوئی نہیں۔ راہ صاحب، کہ تہاڈے بخت دا چمن سلامت رہے، کیتے قولاں توں پھریا ہی نہیں۔ اوئے اعتبار دی بابری مسجد نوں کسے موڑ تے چن گریا ہی نہیں۔ ہتھیں اپنے بھاویں کوہ چھڈیا اے، کسے دشمن توں مریا ہی نہیں۔ تسکین کنان دے کھوہ دے وچ مینوں بدھ کے چا سٹیا ہی نہیں۔ جی راہ صاحب۔ بھائی جان، کہ مینوں جدن وی لکھن دے ول آ گئے، چسا کاغذ ہر منشا لکھساں۔ تیری جھکی ہوئی اکھ نوں دیہوں لکھساں، تیری زلف نوں رات سیاہ لکھساں۔ واہ جی واہ۔ تے اللہ سائیں دی قلم نوں شاعری وچ دیساں داد تے بس واہ واہ لکھساں، تینوں کاوش اپنے لفظاں وچ جا لکھساں، او ساڈا شاہ لکھساں۔ راہ صاحب، کہ میں اس نوں کھرل ہی نہیں مندا جیہڑا بزدل گولا ہووے۔ او جیندے دل وچ خوف تے لالچ دا نت جھولیا جھولا ہووے۔ تسکین او کھرل سدا سکدا اے جیہڑا لج دا پٹولا ہووے۔ او جیندے سر تے شملہ غیرت دا، گل جرأت دا چولا ہووے۔ جی راہ صاحب۔ بھائی جان، کہ اسی او بندے نہیں جیہڑے سجن بنا کے مڑ مکر زبان توں ونجیے۔ واہ جی واہ۔ سانوں گڈی اے جدن لٹیون دے، ڈر کیوں نقصان توں ونجیے۔ تے بھائیوال دے ویکھ کے میلے کپڑے، ہاں، کیوں بھل پہچان توں ونجیے۔ ہووے سجناں واسطے نیت ملوٹی، لگے درد جہان توں ونجیے۔ راہ صاحب، کہ تیرا ملنا تے مل کے پھٹ ونجنا، او سجن خیال نہیں بھلدے۔ او نہیں بھلدیاں تیریاں کالیاں اکھیاں، تیرے ونگرے وال نہیں بھلدے۔ اور نہیں بھلدی تیری طور شرابی، تیرے ہوٹھ کمال نہیں بھلدے۔ او میری عمر وی ڈھیر ہے رستم جایا، تیری شکل تے وال نہیں بھلدے۔ بھائی جان، کہ گل سن لقمان بیمار میں کوئی نہ، ہک عرض غریب دی منسیں۔ اونوں آکھیں ہن تاں موت قریب اے، کدوں سو ملاقات دی بنسیں۔ واہ جی واہ۔ تے انجے فائدہ کوئی نہیں، تھک پوسیں۔ میرے زخماں نال جو کھنسیں، میرے پھٹ نیں کاوش اندراں تائیں، توں کتھوں کتھوں پٹیاں بنھسیں۔